ضروری رشتے ضروری کیونکہ مصطفیٰ دا پیار پاتا ہے میرے کملی والے آقا دا مقام ہے جتھے محبت میرے مصطفیٰ دیئے جتھے مقام میرے آقا دا ہے جتھے شانہ حسین میرے دیا نے دلیاں دا کوئی بندہ کا حائل نہیں ہو سکتا ہے ہر شاید کو فضل کے مقام میرے مصطفیٰ دا ہے نائی فرمایا اللہ رشتے ضروری بخشش لئی محشر وچ اے سرکار جنہوں نے حضور دی بخشش کو مانے ہاتھ چکونے ڈالے بخشش لئی محشر وچ اے سرکار ہاتھوں کے بخشش لئی محشر وچ بخشش لئی محشر وچ او سرکار